آؤ مسلمان بھائیوں بات کو سنو، کون ابو بکر صدیق؟ ایک دن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال جنگ تے صدیق اکبر گئے اور بھی صحابہ نال نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ تو واپس جدوں آئے نا، ایک اما سی او میری ماں، او دا پتر جنگ دے اندر شہید ہو گیا سی، او دے پتر دے جنگ اندر ہاں جسم دے ٹکڑے ہو گئے سن، تو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم واپس آئے نا جنگ کو، میری آقا لجپال تے اما راہ مل کے کھلو، محبت نال محبت نال سماعت کرو، اما راہ مل کے کھلو گی تے امام الانبیاء حبیب کبریا خدا دی خدائی دا بادشاہ تے شریف لے آیا تے حضور نو پوچھ دی اما کھلو کے سویا میرا پتر بھی تواڈے نال جنگ دے اندر گیا سی، میرا پتر کتھے آ؟ میرے مصطفیٰ نے فرمایا اللہ نے منو رحمت تاج بنا کے بھیجے آئے، یہ میں دسیا اما تیرا پتر شہید ہو گیا ہے تے اما دا دل دکھ جائے گا، اما دا دل ٹوٹ جائے گا، میرے مصطفیٰ فرمان لگے اما میرے پیچھے جڑا آئے گا وہ بھی پوچھ لینا، پھر بولو پھر بولو، شاہد صدیق اکبر سماعت فرماؤ، کون صدیق؟ اسی کیوں نہ کیے صدیق صدیق کہہ کے جنت ملی مجھے، جنت بھی ڈونڈتی ہے بہانہ صدیق کا، کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ؟ اما نے پوچھا حضور میرا پتر کتھے آ؟ کملی والے محبوب نے فرمایا اما میرے پیچھے جڑا آئے گا اودے کولوں پوچھ لینا، اما تھوڑی دیر رک دی ہے انتظار اندر ہے، پیچھے سیدنا عمر فاروق آدم رضی اللہ تعالیٰ تشریف لے آئے، اما پوچھ رہی ہے میرا پتر کتھے آ؟ فاروق آدم ہولی جی بول کے آتے نے اما جاندی سی میرے تو پہلے کون گزر کے گیا ہے؟ امام الانبیاء گزر کے گئے نے، نبیوں دے سردار گزر کے گئے نے، خدا دی خدائی دا بادشاہ گزر کے گیا ہے، اما دے کولوں پوچھ لینا سی، اما نے جدو اینے عمر فاروق آدم نے جملے بولے، اما بول کے آندی ہے حضور فرما کے گئے نے جڑا پیچھے آئے گا اودے کولوں پوچھ لینا، صدیق عمر فاروق آدم فوری سمجھ گئے نے اس بات اندر بھی واضح ہے، اس بات اندر بھی حکمت ہے، حضور نہیں دس گے تے عمر فاروق آدم بول کے آندے نے اما تھوڑی دیر رک جا، میرے پیچھے ہزار سمان گڈی آ رہا ہے، حیا دا پیتر تشریف لے آ رہا ہے، جنو جنو رہن آندے نے وہ تشریف لے آ رہا ہے، ہاں اما رک گئی، سیدنا عثمان گنی جنو رہن رک گیا، ہو تعالی نے تھوڑی دیر بعد تشریف لے آئے، اما پوچھ لیے میں سمان تیری شان بڑی بلند ہے، تو حیا دا پہرے دار ہے، تو حیا دا پیتر ہے، یہ دست سہی جس جنگ جو آ رہا ہے اس جنگ وچ میرا بھی پتر ہے سی، اس جنگ وچ میرا بھی پتر ہے سی، عثمان سن، صحابی رسول سن، صحابہ سن، فوری سمجھے اما اگے حضور گئے پیچھے عدل دا بادشاہ گیا ہے، پوچھ لینا سی اما بول کے آندی پوچھی آئے پوچھی آئے، آندے نے جڑا مگر آئے گا اودے کولوں پوچھ لینا، تو عثمان غنی دی شان تے صدقے جائیے، عثمان غنی دی عظمت تے صدقے جائیے، بول کے آندے نے اما جتھے اینا چر صبر کیتا ہے اتھے ہور صبر کر جا، میرے پیچھے رب دا شیر آ رہا ہے، اچھی بولو رب دا، پھر بولو رب دا شیر آ رہا ہے، اس شیرا بھی بلا علی مرتضی آ رہے نے، اما رک جا میرے پیچھے علی مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم تشریف لے آ رہے نے، جدے چہرے وال ویکھنا سرکار نے فرمایا عبادت لحم و قلمی جسموں کا جسمی، جدے متعلق حضور نے فرمایا علی کا خون میرا خون، علی کا ہاں لہو میرا لہو، علی کا جسم میرا جسم، اما تھوڑی دیر رکی حیدر کرار مولا کائنات مولا علی شیر خدا تشریف لیا ہے، اچھی بولو پھر بولو علی دا نا اینا علی دا نا، منافق اور ہاں مومن اور منافق بھی پہچانو دیکھو علی دا نا پچھے کون آئے علی شیر خدا، بولو علی پھر بولو علی شیر خدا، شیر خدا تشریف لائے، بعد لوگ اندنی علی دیتی ہاں
عمر فاروق آسوا علی دی تے ابو بکر دی دشمنی سی بیٹھے کون کہندا ہے دشمنی سی اب بات سمن اندر آئیے کرتا چلے جاواں اشارہ تن بات نو پھر سمیٹن لگا ہے ایک دن حضرت علی مرتضیٰ گزر کے جا رہے نے تے اوترو ابو بکر صدیق ہاں رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے تے علی مرتضیٰ شیر خدا دی بال ویکھ کے ابو بکر صدیق تاجدار صداقت بول اٹھے فرمایا علی جی صدیق فرمایا تنو مبارک ہوے فرمایا پیارے علی نے پوچھا صدیق کس بات کی مبارک دے رہے ہو فرمایا میں آقا دی بارگاہ وچ بیٹھا سی میرے لجپال میرے شفیق تے میرے کریم نے آقا نے ارشاد فرمایا آپ صدیق میرے آقا نے فرمایا میرے غلامو جنت اندر اوہی جائے گا جنو علی ٹکٹ کٹ کے دے گا جنو علی پھر بولو علی ٹکٹ ایسے واسطے لیا بادشاہی علی دے پتراں دی کارگدائی علی دے پتراں دی او بھی کوئی وگار نہیں سکدا گل بنائی علی دے پتراں دی اچھی بولو پھر بولو مبارک ہوئے فرمایا کس بات دی حضور نے فرمایا ہے جنت اندر ہو جا بولو جنو علی ٹکٹ کٹ کے دے گا جنو کون ٹکٹ کٹ کے دے گا علی اون جنت اندر جا رہا ہے صدیق اکبر ویکھے علی مشکل کشا حیدر قرار آج بھی مسکرا پے آپ نے فرمایا پیارے صدیق تنو بھی مبارک ہوے صدیق اکبر بول کے فرمان لگے علی کس بات کی مبارک اج لوگ آندے نے جدائیاں سی اختلاف سی میں کہ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی ہم تم میں جدائی ہوگی یہ خبر تو کسی دشمن نے اڑائی ہوگی یہ خبر تو کسی دشمن نے اڑائی ہوگی پیارے علی شیر خدا کرم اللہ مجھ حل کری حیدر قرار میرے نبی نے جس نے متعلق فرمایا لوگو علی میرا ویر ہے علی میرا ویر ہے لحم کا لحمی جسم کا جسمی علی دا خون میرا خون آمن کن تو مولا فہاد علی مولا علی شیر خدا فوری بول اٹھے فرمایا پیارے صدیق تنو بھی مبارک ہوئے صدیق بول کے فرمان لگی علی کس بات دی حضور نے جتھے اے فرمایا سی جنت اندر ہو جاوے گا جنو علی ٹکٹ کٹ کے دے گا نال میرے مصطفیٰ نے فرمایا سی